بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ راست راستی بھول گیوں اتے راست تکوے نو پایا ہی ول میاں اتے ول کڈنے دا تینوں ول نائی ادھر جائی جنوں ول میاں تے ولی ول کھڑا کے ول ہو گئے تے تو ول اندر پایا ول میاں او تاجو دو ول ول ہو سی او جدو رب ہو سی تیرے ول میاں۔ مختصر حمد و صلاۃ تو بعد قرآن پاک دی آیت کریمہ جڑی میں اس وقت تلاوت کر چکیا ہاں، اس آیت کریمہ دے حصے اندر اللہ نے نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک وصف بیان فرمایا۔ نبی محترم علیہ السلام دی عظمت تے شان اور آپ دا مقام کسے خطیب دی خطابت دا محتاج نہیں۔ نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم او شخصیت نے وہ صفت ہی نہیں جڑی صفت میرے محمد دے اندر نہ ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم، بلکہ اس طرح کہہ لو اصاف ہی محمد الرسول اللہ دی شخصیت تو شروع ہوندے نے صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، میں اپنے نبی نو اچھے اخلاق دا مالک بنا کے بھیجے ہے۔ خلق دی جمع ہے اخلاق۔ یاد رکھیے تین چیزاں جڑیاں نے او کسے انسان دے اخلاق دا پتہ دے دیا۔ تین چیزاں اخلاق کینوں کہندے نے؟ مختصر اخلاق دی تعریف ہے وے کہ بندے دی زبان تو اگلا بندہ محفوظ ہوئے اور اگلا بندہ دی زبان تو عزت پائے، احترام پائے، توقیر پائے، انہوں اخلاق کہندے نے۔ اور یقینی بات ہے کہ سارے معاشرے اندر اس موضوع دی بڑی ہی ضرورت ہے۔ اسی 5 نمازاں پڑھنے ہیں کوئی شک نہیں، تہجد بھی پابند ہون گے کوئی شک نہیں، قرآن دی ڈیلی تلاوت دے بھی اسی پابند ہاں کوئی شک نہیں، صدقہ خیرات دے بھی پابند ہاں کوئی شک نہیں، یعنی اعمال صالح دے سارے مسلمان پابند ہیں۔ لیکن اس کے باوجود جڑی ساڑھے اندر کمی پائی جاتی ہے او وے مٹھی بولی دی، انداز تکلم دی۔ جدو ساڑھا انداز قرآن و سنت دے مطابق نہیں ہوئے گا تو پھر نمازاں فائدہ نہیں دین گیاں۔ اور نبی محترم علیہ السلام نے اخلاق تے ہی گل مکائیو۔ حدیث آندی نا کہ عورت سی، نبی علیہ السلام نے پتہ لگا اللہ دے نبی جی فلاں فلاں بی بی ہے، او 5 نمازاں بھی ٹائم نال پڑھ دی، روزے بھی رکھ دی، نماز دی کمی نہیں چھوڑ دی، وقت تے پڑھ دی، لیکن وہ دی زبان تو اپنا بھی تنگ، بیگانہ بھی تنگ، خاص کر ہمسائے بڑے تنگ نے۔ فرمایا تسی کہ سمجھ دو بی بی جنتی ہوئے گی ہے یا پھر نار ہوتے عورت جہنمی ہے؟ حالانکہ نمازاں پڑھ دی سی،
قرآن بھی پڑھتی سی، دین تے عمل بھی کرتی سی، لیکن او دی زبان تو دوسرا بندہ محفوظ نہیں سی تے نبی پاک نے انہوں جہنمی کیا ہے۔ پھر تھوڑے دنوں تو بعد ایک عورت دا تذکرہ آیا، یا نبی اللہ ایک بی بی ہے، وہ نمازاں اندر اس بیچاری کو کمی کوتاہی ہو جاندی ہے، مگر وہ دے کو محلے دار بڑے معصور نے، اور پھر وہ دی زبان تو ہر بندہ خوش ہے، وہ دا اخلاق بڑا اچھا ہے۔ آپ فرماندے نے ہے یا فی الجنہ، وہ بی بی جنتی ہے۔ میرے بھائیو اس حدیث تو سانو کی پتہ چلیا، صحیح بخاری دی حدیث ہے کہ ایک عورت نو اللہ دے محبوب پیغمبر نے زبان دی وجہ تو جنتی کیا ہے تے زبان دی وجہ تو جہنمی آکھے۔ حالانکہ کوئی بندہ جنت اور جہنم دی گارنٹی نہیں دے سکتا، اللہ دے نبی، اللہ دے رسول نے، اللہ دے پیغمبر نے۔ اور یقین جانو آج ساڑیاں زبانیں ہی الٹ پلٹ ہوئیاں، نمازاں چاہے 5 ٹائم ساڑیاں جاری نے، قرآن بھی پڑھنے ہاں، تہجد بھی پڑھنے ہاں، تلاوت قرآن بھی کرنے ہاں، صدقہ و خیرات بھی کرنے ہاں، اگر زبان دا لوتھڑا جڑا ہے اس زبان تو اگلا بندہ محفوظ نہیں تے پتہ رکھ پکی گل تیری جنت بھی محفوظ نہیں۔ جنت ادو محفوظ ہوئے گی جدو ساڑی زبان دا لوتھڑا محفوظ ہوئے گا۔ اور انسان دے اندر 3 گلاں ہون تے زبان تو اخلاق دا پتہ دیندیاں نے۔ اخلاق دا پتہ چلتا ہے بندے دے اندر 3 چیزاں ہون۔ پہلے نمبر تے زبان دا بڑا تعلق ہے اخلاق و کردار نال۔ دوسرے نمبر تے دل، بندے دے دل دا بھی تعلق ہے اخلاق و کردار نال۔ تیسرے نمبر تے دیگر اعضاء، بندے دے ہاتھ، دوسرے بندے دے ہاتھ نہ اٹھن، بندے دی آنکھاں کسے بندے نو تکلیف نہ دین، ہاتھ تو کسے نو تکلیف نہ آئے، یہ بھی اخلاق دے اندر چیز شامل ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے متعلقہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دے کہ نبی علیہ السلام نے عرض کیتا گیا، یا نبی اللہ یہ جڑے کافر نے مکے دے مشرک نے یہ تانوں اتنا پریشان کردے نے، انہاں طائف والےاں نے تانوں پتھر مار دیتے تے تسی انہاں واسطے بد دعا کیوں نہیں کردے؟ نبی علیہ السلام فرماندے نے میں لعنت والا نبی بن کے نہیں آیا، لعنت بھیجن نہیں آیا، بلکہ وما ارسلناک الا رحمتا للعالمین، اللہ نے مینوں رحمت بنا کے بھیجا ہے۔ اور آپ صلی اللہ علیہ وسلم دی صفت اور آپ دی شان مبارکہ، نبی علیہ السلام صحیح بخاری دی حدیث ہے، جدو رات دے وقت اپنے گھر تشریف لے آندے ہوندے سن تے اللہ دے محبوب پیغمبر آہستہ سلام کہندے ہوندے سن، آہستہ، یعنی کہ آپ دا اخلاق اتنا پیارا سی کہ آپ اے بھی پسند نہیں سن کردے کہ اہل خانہ گھر والے ستے ہون تے میں اچھی آواز نال رات دے وقت یا دن جدو بھی آواں سلام آکھاں تے میرے سلام کہن دی وجہ تو کسے نوں گھر دے اندر تکلیف نہ ہوئے، آہستہ سلام کہندے تاکہ جڑا سن لوے آسانی نال جواب دے لوے۔ اے نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وسلم دا شیوا سی۔ اور دعا ہے کہ میں آج اخلاق و کردار تے موضوع لے کے آیا، اللہ میری دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ فرمایا لوگوں میں اپنے نبی نو اعلی اخلاق دا مالک بنا کے بھیجے آئے، اور میرے محبوب پیغمبر دے متعلقہ میرے محبوب پیغمبر دے بارے حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان فرما دے نے کہ میرے پیغمبر محمد
صلی اللہ علیہ وسلم دے اصحاب بیان کر لگیا. حضرت انس فرماندے نے فرمایا لم یکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشا ولا لعانا ولا سبابا. روایت صحیح البخاری دے اندر آندی ہے. حضرت انس فرماندے نے لوگوں گل سنو نا, نبی پاک علیہ السلام نے کدی کسے نو گال بھی نہیں سی کڈی, کدی میرے پیغمبر نے مندا بھی کسے نو نہیں سی بولیا, میرے پیغمبر نے کسے مومن تے کدی لعنت بھی نہیں سی کیتی. اج آپاں دیکھیے یقین جانو ایک گھنٹے اندر مسلمان کنیاں کنیاں گالیاں نکال جاندے نے, اپنی زبان نو بھی گندا کردے نے, فحش گوئی اندر بھی مسلمان شامل نے, غیبتاں اندر بھی مسلمان شامل نے. اور یقین جانو ماواں بہناں دیاں گاڑیاں کٹدا تین مسلمان دا بچہ نظر آئے گا. میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دا اخلاق کنا پیارا. غزوہ حنین دے واپسی تے میرے محبوب پیغمبر علیہ السلام دے کولوں دیہاتی بندے پینڈو بندے چمٹ چمٹ کے سوال پہ کردے نے, حتیٰ کہ میرے نبی انہاں تو بچ دیاں ہویا ایک درخت دے نال جا کے لگ گئے, حتیٰ کہ بیری دا درخت سی تے میرے محبوب پیغمبر علیہ السلام دی چادر اوندیاں کنڈیاں دے نال چمٹن لگ گئی ہے. میرے پیغمبر انہاں لوکاں تو بچن دے واسطے درخت دے قریب ٹر گئے نے تے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او لوگو میری چادر تے چھوڑ دو نا, تسی سوال کرنا ہے کر لو پر میری چادر دا پلڑو تے چھوڑ دو. یعنی کہ میرے پیغمبر اننے نرم گو سن, اننے پیارے اخلاق و کردار والے سن. میرے محبوب پیغمبر علیہ السلام پھر میرے پیغمبر سخاوت دے اندر بھی سارے انہوں اگے سن. روایت صحیح البخاری دے اندر آندی ہے مال غنیمت دے اندروں میرے نبی نو جڑا خمس پنجواں حصہ ملیا کردا سی, اللہ دے پیغمبر او بھی لوگاں دے درمیان تقسیم کر کے تے واپس آ جاندے سن. اور میرے نبی چہرہ آسماناں ول کر دیندے فرماندے اللہ گواہ ہو جا تیرے نبی محمد نے اپنا حصہ بھی لوگاں وچ تقسیم کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم. اگے توجہ فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحیح البخاری دی حدیث ہے. میرے محبوب علیہ السلام دے صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ پر بیان فرماندے نے میرے محبوب پیغمبر علیہ السلام دے کولوں کو سوال کرتا سی نا, کوئی جناب کو چیز مانگن واسطے آ جاندا, میرے نبی نے کدی نفی دا اظہار نہیں سی کیتا. اگر کوئی پیسے کو چیز کول ہوندی سی میرے پیغمبر دے دیا کرتے سن, اگر نہ ہوندی تے نبی علیہ السلام انہوں نے وعدہ کر لیا کرتے سن. اے میرے نبی دا اخلاق و کردار ہے. تو جو میرے بل میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت صحیح البخاری دے اندر آندی ہے بعض لوگ انج دے بھی میرے پیغمبر کو آیا کرتے سن, میرے پیغمبر دے کو سوال کریا کرتے سن جڑے حقدار نہیں سی بھی ہوندے, جڑے حقدار نہیں سی بھی ہوندے میرے پیغمبر دے کو وہ بھی لوگ آ کے میرے پیغمبر کو سوال کر کے اپنی چیزاں منگنا شروع کر دیندے سن. میرے پیغمبر کو پیسے منگدے سن مال غنیمت دے اندروں. میرے پیغمبر علیہ السلام انہاں نو بھی جو چیز توفیق ہوندی دے دیا کردے سن تے صحابہ عرضاں کردے نے سونے محبوبا اے تے اس چیز دے حقدار ہی کوئی نہیں تے تسی ایویں انہاں نو دئی جاندے جے. تے میرے پیغمبر فرمایا کردے سن او ساتھیو اے سوال کرن تو بعد نہیں آندے تے میں سخاوت کرن تو بعد نہیں آندا. وَإِنَّكَ لَعَلَىٰ خلق عظیم.
یہ اخلاق کریمانہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اور میرے پیغمبر دی شجاعت دیکھیے، شجاعت دیکھیے۔ جتھے میرے پیغمبر دا اخلاق وڈا ہے اوتھے میرے پیغمبر دی شجاعت بہادری دا بھی ذکر جناب صحیح البخاری اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے پیغمبر اخلاق دے شکل دے لحاظ نال سارے نال ود کے سونے سن اور سارے لوگاں وچوں سخی بھی سن، سارے لوگاں وچوں بہادر بھی سن۔ ایک دن مدینے دے اندروں آوازاں آن لگ گئیاں جویں جناب دشمن دا کوئی حملہ ہو گیا مدینہ منورہ دے اندر۔ میرے پیغمبر دے جناب صحابہ تے پورے مدینے والے ڈر کے سہم گئے نے تے بڑا پریشان ہو گئے جویں کوئی دشمن مدینہ شہر دے اوتے حملہ خبر ہون والا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام کی ویکھیا میرے محبوب علیہ السلام ابو طلحہ دے گھوڑے تے سوار نے اور میرے محبوب فرماندے نے میرے ساتھیوں تے میرے صحابہ ڈریے نہیں، میں محمد کلا ہی دشمناں نو مدینے دے کناریاں تو پجا کے تے واپس آ گیا واں۔ اے میرے پیغمبر دی بہادری تے جناب شجاعت دا بھی ذکر ہے صحیح البخاری دے اندر۔ اور اگے توجہ فرمائیے میرے محبوب پیغمبر علیہ السلام دی جناب بخاری دی حدیث ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں آپ صلی اللہ علیہ وسلم دے نال چلدا پیا سا تے میرے نبی دے اوتے جناب ایک پیاری جی نجرانی چادر میرے پیغمبر علیہ السلام نے اوپر لئیے ایک دیہاتی آیا ہے انہیں چادر دا پلڑ پکڑے آئے زور نال کھچنا شروع کر دیتا ہے حتیٰ کہ گردن مبارک دی چڑائی تے چادر دے نشان پہ گئے نے۔ میرے پیغمبر نو آ کے کہندا ہے محمد جی مالے غنیمت دے اندروں مینوں وی حصہ دو نا، مینوں وی حصہ دیو۔ روایت صحیح البخاری اندر دیہاتی سی نا پینڈو بندہ انہوں نبی پاک دی عزت و احترام دا پتہ نہیں سی۔ نبی علیہ السلام نو گردن دے اندر چادر پئیے تے چادر کھچ کے حتیٰ کہ نشان پہ گئے نبی پاک دی گردن تے کھچ کے کہندا مینوں بھی حصہ دیو تے میرے محبوب پیغمبر سخت پریشان ہو جاندے نے۔ او دے کھینچن دی وجہ تو چادر دی وجہ تو نشان پہ گیا آخر تکلیف تے اللہ دے محبوب پیغمبر کو ہوئے گی نا۔ تے میرے پیغمبر علیہ السلام نے او دے وال مندہ بولیا نہیں، میرے پیغمبر نے انہوں چڑکیا نبی پاک نے انہوں کو جناب اوکھی تے کو تتی تے کو گرم گل کی تھی ساڑھے ورگا ہوندہ کہندہ تیری ایسی تیسی تو اگر روپیے منگنا ہے تے نال میں نو تانگ کرنا ہے جا پا جائے تو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ انہوں ایدہ جنہ کو مال بڑھتا ہے انہوں دے دو نا تے تھوڑا کو زیادہ بھی دے دے آجے تھوڑا کو بہتا بھی دے دے آجے۔ میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میرا گل کرن دا حدیث سنان دا مقصد ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ میرے محبوب پیغمبر دی زندگی میرے تیرے واسطے بہترین نمونہ ہے، میرے پیغمبر دی زندگی میرے تواڈے واسطے بہترین پریکٹیکل ہے۔ اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم او شخصیت نے میرے محبوب جدوں مدینے آئے نے میرے نبی دے اخلاق دی وجہ تو سارے صحابہ مسلمان ہو گئے۔ میرے نبی دے اخلاق دیاں برکتاں صہیب روم تو چلے آئے کلمہ نبی دا پڑھ لیا ہے۔ میرے نبی دے اخلاق دیاں برکتاں بلال حبشے وچوں چلے آئے کلمہ نبی دا پڑھ لیا ہے۔ میرے نبی دے اخلاق نو دیکھ کے جناب میرے ابو بکر چلے آتے صدیق بن گیا، عمر چلے آتے فاروق بن گیا، عثمان چلے آتے ذوالنورین بن گیا، علی چلے آتے شیر خدا بن گیا۔ اور لوگوں میرے نبی دی جماعت ود دی گئی ہے اخلاق دی وجہ تو، میرے پیغمبر دے صحابہ ود دے گئے آپ دے کردار دی وجہ تو، میرے پیغمبر دی جماعت دین اسلام پوری دنیا تے اج اسلام پھیلے آئے تے تلوار نڑ پھیلیا کوئی نہیں، میرے نبی دی مٹھی زبان نڑ پھیلیا لا الہ۔ او پتھر مارن والے یارا تے جو تو میرے والے آویں
او تینوں ایسا سینے لاواں تے تو کیوں کر جہنم جاوے او پتھر مارن والے یارا تے آج تو میرے والے آویں او تینوں ایسا سینے لاواں تے تو سیدھا ہی جنت جاویں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے سونیو آؤ تواڈے سامنے میں پیغمبر دے اخلاق کریمانہ دی گل کر رہا ہاں میرے محبوب پیغمبر علیہ السلام مکے دے لوگ کٹھے ہو گئے تے نہ گل کیتی تے بڑی عجیب کیتی کہندے نے وَقَالُوا لَوْلَا نُزِّلَ هَٰذَا الْقُرْآنُ عَلَىٰ رَجُلٍ مِّنَ الْقَرْيَتَيْنِ عَظِيمٍ کہندے نے اگر اللہ نے قرآن نازل کرنا ہوندا توجہ میرے بل کرو وَقَالُوا لَوْلَا نُزِّلَ هَٰذَا الْقُرْآنُ عَلَىٰ رَجُلٍ مِّنَ الْقَرْيَتَيْنِ عَظِيمٍ اگر اللہ نے قرآن نازل کرنا ہوندا عَلَىٰ رَجُلٍ مِّنَ الْقَرْيَتَيْنِ عَظِيمٍ اب دو بستیاں نے ایک مکہ ہے ایک طیف ہے انہاں دونوں بستیاں دے اندروں اللہ کسے امیر بندے تے قرآن نازل کردا اللہ کسے مالدار بندے تے قرآن نازل کردا ایک اور گل کیتی کہندے نے وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ ذکرو انکا لمجنون کہندے نے اسی نہیں مندے کہ تو اللہ دا نبی بن کے آیا ہے اسی نہیں مندے تسی اللہ دے رسول بن کے آئے جے انکا لمجنون مگر تسی مجنون جے میرے پیغمبر تھوڑا کو دل برداخر انسان سن میرے پیغمبر دے دل تے چوٹ لگی ہے اللہ سونے میں انہاں نو جنت دا پیغام دینا وا تے کہندے نے انکا لمجنون انہاں نو میں جنت دا رستہ وکھانا تے مینوں پاگل کہنا شروع کر دیتا ہے معاذ اللہ میرے پیغمبر نے سلام دی جناب میرے پیغمبر دی زبان رب نے بولی ہے میرے پیغمبر دے الفاظ رب نے بولے دے میرے نبی فرماندے نے اللہ انہاں دا میں دنیا تے بھلا کرنا انہاں الٹا مینوں انج دیاں گلاں کہنیاں شروع کر دتیاں نے اللہ فرماندے نے میرے سونیا پریشان نہ ہو جدوں تیری ماں نہیں سی جدوں تیرا باپ نہیں سی جدوں انہاں ظالماں نے اودوں تینوں تکلیف دی ہے جڑا پیار تیرے نال ماں نے کرنا سی دس میں کیتا ہے کہ کوئی نہ جڑی محبت تیرے نال باپ نے کرنی سی دس میں او محبت کیتی ہے تے کوئی نہ میرے پیغمبر نو کہندے نے وقالو یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون تسی مجنون جے تے معاذ اللہ اللہ فرماندے نے سونے محبوبہ جے انہاں دیاں گلاں دا میں رب نے جواب نہیں دینا تے مینوں رب کینے کہنا ہے اے کہندے نے انکا لمجنون تے میرا رب کہندا نون سبحان اللہ نون والقلم سونیا مینوں قلم دی قسم ہے وما یسترون جو قلم تحریر کر دیندی ہے مینوں اس تحریر دی قسم ہے اگے پلا نون والقلم وما یسترون اگے پلا کی آیت ہے ہاں جی وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ سونیا تواڈیاں تے نیکیاں انیاں نے سونیا تسی میری نعمت دے نال مجنون تے نہیں جے وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ سونیا تواڈیاں تے نیکیاں انیاں نے کلمہ لکھ دیاں ٹوٹ جان سیائیاں لکھ دیاں مک جان تواڈیاں نیکیاں تحریر دے اندر نہیں لے آ سکدے تے رہ گئی آخر تے فرمایا رہ گئی انہاں دی گل اے کہندے نے مجنون فرمایا سونیا انہاں دی گل دا جواب بھی میں رب کائنات دے کولوں سن لیجیے اے کہندے نے مجنون فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونیا اے مجنون کہن والے اصل اندر آپ مجنون نے تو انو پاگل ماد اللہ کہن والے اصل اندر آپ بے وقوف نے سونیا میں کہ تو انو اعلیٰ اخلاق دا مالک بنا کے بھیج آئے
تے میرے پیغمبر دا اخلاق، اور اخلاق میرے نبی فرماتے ہیں جس بندے دا اخلاق چنگا ہے اللہ انہوں سال دے روزیاں دا تے تہجد تے سال پورے دے قیام دا اجر دے دیندا ہے جدا اخلاق چنگا ہے۔ اسی دعوت نبی پاک دا کرنے ہیں نا کہ نبی پاک دا کلمہ پڑھے تے ساڈا اخلاق کیویں دا ہے، ساڈی بولی کنج دی ہے، ساڈی خاص کر بھابیاں دی اہل حدیثاں دی کیویں دی بولی دسو۔ مسیح طالب علم تنگ، باہر جائیے تے گھر امی تنگ، ابا تنگ، ایدی زبان تو ایدی ماں بھی تنگ ہے تے دا باپ بھی، ایدی زبان تو ایدی بیوی بھی تنگ ہے تے بیٹے بھی تنگ نے، ایدیاں تھیاں بھی تنگ نے تے مسلمان وڈا لا الہ الا اللہ پڑھنا رہا۔ میں کسی نے تانو تشریح کردہ یقین جانو پورے پاکستان اندر وہابی سنی دیوبندی نو چھڑو اپنا سی گربان ویکھیاں کہ ساڑھے پلے کی شے وے۔ میرے پیغمبر فرماندے نے جدا اخلاق نہیں صحیح ہوئے گا او دی جنت بھی کوئی نہیں، او دی جنت بھی کوئی نہیں۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کھجوراں آ گئیاں تے آپ دے اخلاق دی گل میں تمہیں سنا رہا نا، کھجوراں آ گئیاں مدینے دے اندر تے میرے پیغمبر بھی کھجوراں کھا رہے نے تے ابو بکر صدیق بھی کھا رہے نے، سبحان اللہ۔ مدینے دیاں کھجوراں کھانیاں نے کیوں جی کاکڑ صاحب کھانیاں نے، انہاں کٹھیاں کھانیاں نے، میں بھی انہاں کٹھیاں کھانیاں، انہاں نو مینوں اللہ نے پھر لے جانا کٹھیاں انشاءاللہ، تانوں بھی اللہ لے جائے گا، حاجی عبدالقیوم صاحب نو بھی لے جائے گا انشاءاللہ، اللہ تو انہوں بھی لے جائے گا۔ دعا کرو اللہ ایک جہاز تکبیر مسجد کے سارے نمازی ٹور جان کے۔ کھجوراں مدینہ منورہ دیاں آ گئیاں تے صحابہ کھا رہے نے، ابو بکر عمر عثمان علی تے میرے پیغمبر گٹکاں چک چکے تے پیچھوں دی ہاتھ کر کے پیارے علی اگے رکھی جاندے پہنے، کھجوراں کھا کے تے گٹکاں کدے اگے حضرت علی المرتضیٰ اگے رضی اللہ تعالیٰ عنہ۔ تے جدو جناب صدیق نے ویکھے آئے کہ میرے پیغمبر اللہ دے نبی کھجوراں کھا رہے نے تے گٹکاں چوک کے پیچھوں دی ہاتھ کر کے پیارے علی اگے رکھی جا رہے نے، نبی پاک نے علی المرتضیٰ نال خوش طبیب فرمان دا ارادہ کیتا ہے تے جناب صدیق نے بھی تھوڑیاں کو کھجوراں اپنے اگے گٹکاں تے تھوڑیاں کو پیچھوں دی ہاتھ کر کے پیارے سیدنا حضرت جناب علی المرتضیٰ اگے، باقی بھی صحابہ میرے پیغمبر دی نقل ماریے، تھوڑیاں کو گٹکاں اپنے اگے تے تھوڑیاں کو نبی پاک علیہ السلام دی نقل مار دیاں پیارے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اگے۔ تے جدو سارے میں گل اخلاق دی گل محبت پیار دی دس رہا کہ میرے پیغمبر دے صحابہ آپس اندر نبی پاک علیہ السلام کنا پیار کنی خوش طبیب فرمایا کردے سن۔ جدو سارے صحابہ کھجوراں کھا لیاں میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ اے تے دسو نا کہ کھجوراں زیادہ کنے کھا دیاں نے؟ جناب سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے ویکھیا بھی ہیں پنجاں تے دساں بندیاں دیاں گٹکاں کھجوراں دیاں میرے اگے کیویں آ گئیاں؟ اے دساں بندیاں دیاں گٹکاں دا ڈھیر میرے اگے لگا پیا ہے، انہیاں تے میں کھادیاں نہیں تے گٹکاں انہیاں کدھروں آ گئیاں؟ سیدنا علی المرتضیٰ دیکھدے نے چونکہ اللہ پاک نے فہم و فراست دے اندر علی المرتضیٰ نو جناب بڑی علم تے علم دے نال نوازیا سی۔ میرے نبی نو حضرت علی المرتضیٰ نے دیکھیا، حضرت جناب نبی پاک نے بھی کھجوراں تناول فرمائیاں نے لیکن نبی پاک دے سامنے گٹھلیاں موجود کوئی نہیں، باقی صحابہ کے تھوڑیاں کو گٹھلیاں تھوڑیاں کو گٹکاں تے جناب علی المرتضیٰ کے 10 بندیاں دیاں گٹکاں دا گٹھلیاں دا ڈھیر لگے ہے۔ تے میرے نبی پھر فرماندے نے او پیارے صحابہ مینوں اے تے دسو نا کہ زیادہ کھجوراں کنے کھا دیاں نے؟ تے سیدنا علی المرتضیٰ عرضاں کردے سونے حکم لاؤ آرڈر لاؤ میں دساں بہتیاں کنے کھا دیاں؟ جی پیارے علی جی تسی دس دو نا۔ تے سیدنا علی المرتضیٰ عرضاں کردے نے کہ سونے محبوبہ زیادہ کھجوراں انہیں کھا دیاں نے جنہیں کھجوراں بھی کھا دیاں نے تے نال گٹکاں بھی کھا گیا ہے۔ ایدہ مطلب ہے گٹکاں تو اڑے گے کوئی نہیں بہتیاں تساں کھا دیاں نے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔
میرے نبی پاک علیہ السلام دے صحابہ انہاں انج دا انداز، انج دا پیار، انج دی محبت، انج دی الفت، انج دی عقیدت اپنے صحابہ نال نبی پاک دی خوش طبی فرمانا، آپ دا پیار کرنا، آپ دی محبت کرنا، آپ دی الفت و عقیدت کرنا۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے نبی دا صحابہ نال بولنا بھی نمونہ ہے۔ میرے نبی خوش طبی فرمایا کر دے، میرے محبوب پیغمبر علیہ السلام اپنے صحابہ دے نال محبت و پیار و عقیدت دے نال پیش آیا کر دے۔ میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور میرے نبی دا استقبال بھی صحابہ نے بڑا کیتا ہے۔ میرے نبی ہجرت کر کے جدو مدینے آئے نا، مدینے تے میرے پیغمبر دی ڈاچی مدینے آ گئی ہے۔ سبحان اللہ۔ ہن سارے مدینے دے لوگ خواہش کر دے نے کہ نبی پاک ساڈے مہمان بن جان، نبی پاک دی ڈاچی ساڈے بیڑے دے اندر آ جائے۔ مدینے دا ایک غریب گھرانہ ہے جدا نام ہے سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ۔ اپنی بیوی نو نا کہندا سی دعا کریے خندوں میں، نبی پاک مدینے آ رہے ہیں تے اگر نبی پاک دے قدم مبارک ساڑھے ویڑے دے اندر لگ جان تے رب اگے مشکل تے کوئی نہیں، ساڑھے کوئی مال کوئی نہیں، دولت کوئی نہیں، اسی بڑے بڑے امیر کوئی، ہن دعا کر دے نے پروردگارا نبی پاک مدینے آ رہے نے، نبی پاک دی ڈاچی اگر ساڑھے ویڑے دے اندر آ جائے تے تیرے اگے مشکل تے کوئی نہیں۔ ربا سونے اگر نبی پاک ساڑھے مہمان بن جان تیرے اگے مشکل تے کوئی نہیں۔ غریب تے ماڑا جیا صحابی ایک کچا کوٹھا مکان ہے تے ٹاری ہے، ہن نبی پاک دی ڈاچی مدینے آئی ہے، مہاراں پکڑن والیاں نے مہاراں پکڑن دی کوشش کیتی ہے۔ آپ فرماندے نے پیچھے ہو جاؤ، مہاراں پکڑو نا، آج میری ڈاچی رب دے حکم دی مامور ہے، آج کسی مہاراں نہیں پکڑنیاں، آج اس میری ڈاچی نے اوتھے بہ جانا ہے جتھے رب کریم نے بٹھا دینا ہے۔ آج ڈاچی میری اوتھے ببے گی جتھے رب ذوالجلال نے بٹھا دینا ہے۔ سارے دروازیاں کو ڈاچی گزر گئی، مدینے اندر جڑا سب تو زیادہ غریب صحابی سی ابو ایوب انصاری او دے دروازے کے ڈاچی بہ گئی تے جدو ڈاچی بیٹھی نا تے چھوٹیاں چھوٹیاں بچیاں انہاں گل بڑی پیاری کی تھی تے پتہ کی کہ انہاں دیاں گلاں دا نقشہ کسے اہل دل نے کھچیا، کہندیاں نے ویکھو نہیں ویکھو سیو کام محبوب دے ڈاچی تے بہ گئی بوے ابو ایوب دے، ویکھو نہیں ویکھو سیو کام محبوب دے ڈاچی تے بہ گئی بوے ابو ایوب دے، جتھے نے سنجیاں جائیں بہادیا پاک جمال کرائی۔ ڈاچی میرے پیغمبر دی جناب بہ گئی ہے ابو ایوب دے دروازے تے۔ ہن سیدنا ابو ایوب رضی اللہ تعالی ایک پورشن اوپر والا ایک نیچے والا، کہ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی فرماندے نے سونے محبوبہ تسی اوپر چلے جاؤ، اوپر ہچھی رہائش گاہ میری بنی ہے، اسی نیچے ہی دوویں جی گزارا کر لانگے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے تسی دونوں جیو تے اوپر ذرا ہچھا رہن دا بندوبست، اوپر چلے جاؤ میں نیچے ہی اپنا وقت گزار لانگا۔ کہندا جناب کیویں ہو سکدا ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اوپر ہون تے میں بے ادبیاں نال نیچے ہون تے میں اوپر رہنا؟ رات نو جناب میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ہن مشاورت ہوئی، میرے پیغمبر فرماندے نے میں نیچے ہی رہاں گا۔ ہن ابو ایوب اپنی بیوی سمیت اوپرلے پورشن تے چلے گئے۔ ہن ادب ویکھنا، احترام دیکھنا، ایک جناب نکر دے اندر کھڑا پیا ہے پانی دا، پانی پین واسطے پانی دا بھریا پیا ہے اوپرلے پورشن تے ابو ایوب فرماندے نے سانو دوواں جیاں نو رات نو پیاس لگی ہے، پیاس
پیاس نے بڑا تنگ کیتا ہے تے ساری رات اسی پیاسیاں رہ کے رات گزار دیتی ہے ساڈی اینی بھی جرت نہیں پئی اللہ دے پیغمبر نیچے ہون ایس جناب نکر تو لے کے اسی ٹر کے تے چل کے دوسری نکر پانی پین جائیے اللہ دے نبی نیچے ہون اسی پیر کے دوسری نکر دے اندر چلے جائیے اتنا احترام میرے پیغمبر دے صحابہ دا آپ دے دل دے اندر عقیدت و الفت صحابہ دے دل اندر میرے پیغمبر دیئے آؤ سنو سنو میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جگاں دے پیر رب دے حبیب پوری کائنات دے رہبر پوری کائنات دے رہنما میرے پیغمبر رمضان دا مہینہ سی ایک کیس مسجد نبی دے اندر آ گیا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک بندہ آیا ہے کہندہ سونیا میں لٹیا گیا ماریا گیا میں تباہ ہو گیا میں برباد ہو گیا میں ہلاک ہو گیا آقا فرماندے نے کی ہویا ہی کہندہ سونیا بیوی گھر کلی سی تے روزہ رکھیا سی تے میرے کو غلطی ہو گئی ہے حالانکہ لو تکفیل الاشارہ سمجھ دے جنا کہندہ سونیا روزہ رکھیا سی تے بیوی گھر کلی سی تے میرے کو غلطی ہو گئی میں عورت کول چلا گیا روزے دی حالت وچ تے میرے پیغمبر فرماندے نے کوئی غلام آزاد کر دے اللہ پاک تیرا گناہ تے غلطی معاف کر دے گا کہندہ سونیا غلام میرے کو کتھوں آیا غلام میں تے ماڑا بندہ آپ فرماندے نے جو کر 2 مہینے دے روزے رکھ اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا کہندہ ایک نب نہیں سکیا 2 مہینے دے کیویں نبھاواں گا سونیا تے آپ فرماندے نے 60 مسکیناں تے غریباں نو کھانا کھوا دے اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا تے سونیا کہندہ سونیا میں بڑا ماڑا ماں تے او نا آپ فرماندے نے بہ جا اللہ کو سبب لائے گا مسجد نبی دی نا نکرے بہ گیا نبی پاک کھجوراں آئیاں آپ فرماندے نے جا کھجوراں لے جا اپنے محلے دے غریباں اندر اپنے محلے دے مسکیناں اندر ماڑے لوگاں اندر غریباں اندر کھجوراں وانٹ دے تے اللہ کریم تیرا گناہ معاف کر دے گا تے چاہیدہ ایسی کھجوراں چکدا تے چوکے وانڈ دیندہ تے کہندہ سونیا کی پہ کہندے جے توجہ ہے نا ماشاءاللہ ہے نا سمجھ آ رہی ماشاءاللہ کہ میرا آقا فرماندے نے کھجوراں لے جا اپنے محلے دے غریباں اندر وانڈ دے تے اللہ تیرا گناہ معاف کر دے گا تے پولا جا منہ کر کے کہندہ سونیا ناراض تے نہیں ہو گیا فرماندے نے نہیں ہوواں گا 10 کی مسئلہ کہندہ سونیا سارے محلے چوں میرے نال وڈا غریب ہی کوئی نہیں سارے محلے چوں میرے نال کہندہ وڈا غریب ہی کوئی نہیں فتح بسامہ میرے نبی مسکرا پے تے تسی بھی مسکرا پو جی غریب ہی کوئی نہیں جی غریب ہی کوئی نہیں میرے نال پورے محلے چوں میرے نال زیادہ غریب ہی کوئی نہیں پورے محلے دے اندر میں ہی سب تو زیادہ غریب ہاں تے میرے نبی او دی گل سن کے ہس پیندے نے میرے پیغمبر او دی بات سن کے مسکرا پیندے نے نال فرماندے نے جاؤ کھجوراں وی گھر کھا لو تے رب کریم گناہ بھی معاف کر دے گا بالمؤمنین رؤوف الرحیم اخلاق میرے پیغمبر دا اخلاق میرے پیغمبر محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم میں تے تو انہوں اگے شعر سنائے میرا جذبہ وقیدہ ایمان ہے یتیم حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ لاکھوں سلام میں تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں اولاد پیڑا پائی وار دیواں اوہ دی جتی اتوں میں پگوار دیواں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ نبی پاک دا اخلاق ہے نا ساڈا بھی اخلاق انجدہ ہونا چاہیے کہ نہیں نمازاں دے نال اخلاق دی بھی کوئی درستگی ہونی چاہیے کہ نہیں مسلمانوں ساڈے تو بیوی کیوں تنگ ہوئے ساڈے تو بیٹی ساڈی کیوں تنگ ہوئے محلے دار کیوں تنگ ہون
اللہ جاندہ میں ایسے بھی ویکھے نے جنہ تو ابا بھی تانگ ہے، سکا باپ بھی تے امی بھی تانگ، گالاں کڈن تو ظالم ماپیاں نو باز نہیں آتے، ماں نو گالاں باپ نو گالاں، وہ زبان تیری کنٹرول نہیں رہتی، ایک وقت آئے گا پھر رب دی عدالت ہوئے گی، پیش تو ہوئے گا، اے زبان ہی تیرے خلاف بولے گی، ہاتھی تیرے خلاف بولن کے، پیاری تیرے خلاف بولن کے، دعا اے بے اللہ ساڑا سارے آدھا اخلاق سیدھا کر دے، اللہ زبان دی بولی سیدھی کر دے۔ آؤ آؤ میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی صورت بھی اللہ ہے تے سیرت بھی اللہ ہے۔ صورت متعلقہ جس پیغمبر دے اخلاق کریمانہ دی گل میں سنا رہا، ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دیاں نے، ایک بندہ نبی پاک علیہ السلام دا صحابی ماں جی دے کول آیا، کہندا اخبرنی عن خلق رسول اللہ، اماں جی دسو نبی پاک دا اخلاق کس طرح دا، نبی پاک دے متعلقہ اخلاق کو کردار دی گل پوچھ رہا ہے، تے میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ ماں جی فرما دیاں نے تقرأ القرآن، کیا قرآن نہیں پڑھیا؟ اللہ جی قرآن دیاں تلاوتاں میں صبح شام کرنا، اماں فرما دیاں نے کانا خلق القرآن، جا قرآن پڑھ، سارے دا سارا قرآن ہی میرے نبی دا اخلاق ہے۔ صحابہ کہندے نے جنہیں ورق دی صورت اندر قرآن ویکھنا میں قرآن جناب ریت تے سجیا ویکھ لو، جنہیں چلدا پھردا قرآن ویکھنا میرے محمد دا چہرہ ویکھ لو صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کہندے نے میرے پیغمبر نو ویکھ کے تے انجی لگدا ہے جے میرے نبی دے چہرے مبارک نو ویکھ کے سرا لگدا سی جس طرح قرآن ریل دے اوتے قرآن دے ورقے کھلے پے گئے۔ اے میرے پیغمبر علیہ السلام دی شان، آپ دا مقام، میرے پیغمبر دا پتر فوت ہو گیا ہے، سارے جناب کافر میرے نبی دے دروازے تے آ گئے نے، آ کے دروازہ کھڑکایا ہے، میرے پیغمبر باہر نکلے نے، سونیو جان دیو کہ جنہ جڑا جناب نبی بھی ہے رسول بھی ہے تے چار بیٹیاں بھی نے، بیٹا ہے تے فوت ہو گیا ہے، دس پیغمبر دے دل تے کی گزرن گیاں، اس نہ بہناں دے دل تے کی گزرن گیاں، جنہ دا ویر سی لیکن اللہ پاک نے اپنے کول بلا لیا ہے۔ میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم باہر نکلے نے، کی ویکھدے نے، کافر سارے آئے آ کے کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم آخر چنگا ہی ہویا ہے جو تیرا پتر دنیا تو ٹر گیا ہے، آخر بہت اچھا ہویا ہے محمد تیرا بیٹا دنیا تو ٹر گیا ہے صلی اللہ علیہ وسلم۔ آج اللہ نہ کرے کوئی دشمنہ کے مینو تینوں کوئی جدا جناب غم دے موقع تے تانا دے بے، اللہ جاندہ بندے دا دل چیریا جاندہ ہے، میرے پیغمبر رو پیتے چیر آسمان ناول کر لیا ہے، سونے نہ مخالفت ربا کرم دیاں بھی خیران کر دیتیاں نے، وہ کتا کو عجیب دشمن ہوئے گا جڑا میرے پیغمبر نو بیٹے دی مرن دی جناب فوتگی دی خبر تے تانا دے رہا ہے۔ میرے محبوب پیغمبر روئے تے اللہ نو بھی جلال آیا اپنے پیغمبر دے پیار تے، اللہ پاک نو بھی محبت آئی ہے۔ اللہ فرماتے نے او ظالمو میرے نبی نو کہندے نے جدا بیٹا فوت ہو جائے اس باپ دا تے نام ہی مک جاندا ہے، بیٹیاں دی وجہ تو ماپیاں دیاں نسلاں چلدیاں نے، محمد صلی اللہ علیہ وسلم دی طرح بیٹا فوت ہو گیا دا مطلب ہے تیری نسل مک جائے گی، معاذ اللہ تو دنیا تو نسل کٹیا ہو جائے گا صلی اللہ علیہ وسلم۔ اوہ نہ ظالمانو کی پتہ سی نسل کٹے خود نے، اللہ فرمایا سونیا پریشان نہ ہو، اے جڑے کہندے نے نسل مک جائے گی پتراں دی وجہ تو بندے دا نام زندہ رہندا ہے، سونیا انہاں ظالماں دی زبان میں بند نہ کیتی تے مینوں رب کنے کہنا ہے، سونیا انہاں ظالماں دا خود دا نام میں جدا مٹا دواں گا، انج دا ختم کراں گا، اے کہندے نے پتراں دی وجہ تو نام زندہ رہندا ہے، سونیا محبوبہ میں تے انہاں دا نام انج دا مٹا دواں گا، انج دا ختم کراں گا، جڑے نام
تیرے امتی قیامت تک لاکھ واسطے آن گے تے لین گے انہاں دا تبت یدا کر کے لانتاں پا کے نام لین گے تے سونیا تینوں کہندے نسل مک جائے گی انہاں ظالماں نو میں انج دا ختم کراں گا انج دا ختم کراں گا رہندی دنیا تک آن والے نے لوگ انہاں تے ظالماں تے تیرے دشمناں تے لانتاں پاندے رہن گے تے کہندے نے کی ہویا سونیا جے تیرا بیٹے روحانی فوت ہو گئے نے سونیا کی ہویا تیرے روحان تیرے جسمانی بیٹے فوت ہو گئے نے پتر فوت ہو گیا کی ہویا سونیا میں تواڈی روحانی اولاد تواڈے امتی اننے بھیج دواں گا تواڈی روحانی اولاد تواڈے امتی اننے بھیج دواں گا جڑے رہندی دنیا تک تیرا کلمہ پڑھن گے اور دنیا تک قیامت دیاں کنداں تک واسطے آتے رہن گے تے تیرے تے سونیا درود و سلام دیاں بارشاں پاندے ہی رہن گے اے سونے اخلاق کے میرے پیغمبر دا میرا نبی نے انہوں نے پردہ نہیں دیتا اسی طرح آخر تے انس دی گل نہ سناواں تے میرا جمعہ خطبہ مکمل نہیں ہوندا سیدنا انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں آج تو کچھ جمعے قبل بھی واقعہ سنا جائے لیکن ایک میرے دوست نے کیا میں سناواں گل اخلاق کو کردار دیے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں 10 سال اپنے پیغمبر دیاں جتیاں سدیاں کیتیاں نے انہاں 10 سالاں دے اندر میرے نبی نے مینوں کدی اف تک دا جملہ بھی نہیں سی بولیا ایک دن نبی پاک نے مینوں کام بھیجیا رستے اندر میں بچیاں اندر کھیلن لگ گیا وا جدوں نبی پاک نے دیکھیا انس آیا ہی کوئی نہیں اللہ دے نبی انس فرماندے نے میرے پیچھے پیچھے آ گیا میں اللہ دے نبی نو اپنے وال آندیاں دیکھیا میرے پیراں تھلوں زمین نکل گئی ہے اللہ دے نبی نے تے انس دے نو کام بھیجیا تے تو کدھر ٹردا پھرنا ہے انس فرماندے نے ایمنی دیر نو اللہ دے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میرے قریب آ گئے نے تے مینوں انج کر کے گردن تو پکڑ لیا نال مسکرائی جا رہے نے تے نال فرماندے نے یا انیس دا مطلب ہے او میرے چھوٹے جے انس میں تینوں کیڑے کام بھیجیا تے تو کدھر ٹردا پھرنا ہے او صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے او صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے تے سونے آقا شفقت کمال کیتی ہے او سونے آقا شفقت کمال کیتی ہے او کدے مینوں چھڑکے آتے دبایا ہی نہیں مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں اور اللہ والوں توجہ اللہ والوں ایسا اخلاق پایا ہے اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے اور انہاں نو بھی آقا سینے نال لایا ہے کنہاں نو او جنہ کدے ہس کے بلایا ہی نہیں مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں قال اللہ تعالی فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ دعائے اللہ ساڈا بھی اخلاق درست کر دے اللہ قرآن و سنت عمل کرنے والا بنائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین